अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति आमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। रब्बि ज़िदनी इल्मा। रब्बना आतिना फ़िद दुनिया हसना व फ़िल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार। रब्बना हब लना मिन अज़वाजिना व ज़ुर्रिय्यातिना क़ुर्रत आयुनिन वजअलना लिल्मुत्तक़ीन इमामा। अल्लाहुम्मा अहसिन आक़िबतना फिल उमूरि कुल्लिहा व अजिरना मिन ख़िज़्यिद दुनिया व मिन अज़ाबिल आखिरह। अल्लाहुम्मा इन्नका अफ़ुव्वुन करीम तुहिब्बुल अफ़्व फ़अफ़ु अन्ना। अल्लाहुम्मा इन्नका अंतल गफ़ूरुर रहीम। रब्बना ज़लमना
أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون ما يأتيهم من ذكر من ربهم محدث إلا استمعوا وهم يلعبون لاهية قلوبهم وأسروا النجوى الذين ظلموا هل هذا إلا بشر مثلكم أفتأتون السحر وأنتم تبصرون قال ربي يعلم القول في السماء والأرض وهو السميع العليم بل قالوا أضغاث أحلام بل افتراه بل هو شاعر فليأتنا بآية كما أرسل الأولون صدق اللہ العظیم۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جو خالقی ارض و سما ہے۔ درود و سلام آقائے دو جہاں سید الرسل سرور کونین محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے لا تعداد انگنت ہوں۔ مختصر حمد و سلام تو بعد واجب الاحترام دوستو، بھائیوں، بزرگوں، قابل احترام ماؤں بہنوں، اللہ رب العزت دی ذات عادل ذات ہے، انصاف کرنے والی ذات ہے۔ اللہ رب العزت دی ذات نے ایک دن اپنی عدالت لگانی ہے، قائم کرنی ہے، اور پھر اس عدالت کے اندر ہر فرد و بشر نے اکیلے اکیلے پیش ہونا ہے۔ ارب ہا خرب ہا انسان آدم علیہ السلام تو لے کے تے ہون تک آ چکے نے۔
اور نہ جانے قیامت برپا ہون تو پہلے آخر انسان کتنے کچھ دنیا دے وچ آنے نے، سب نے اللہ خالق و مالک کے سامنے پیش ہونا ہے۔ اللہ دی حاضری، اللہ دے سامنے پیشی، اللہ دی عدالت وچ پیش ہونا، کوئی انسان اس دے کولوں بچ نہیں سکے گا۔ تو عام دنیا دی عدالت، دنیا دی کچہری، ساڈے ذہناں دے وچ بات آندی ہے کہ ایتھے بھی تے عدالت ہے نے، کچہریاں ہے نے، عدالت لگدی ہے، جج دے سامنے وکیل پیش ہوندے نے اور بحث ہوندی ہے۔ وکیل مجرم نو بھی جاندے نے اور جڑا بے قصور ہے اس نو بھی جاندے نے، محض پیسے بٹورن دے واسطے مجرم دا بھی کیس لیندے نے اور ملزم دا بھی کیس لے لیندے نے۔ تو اللہ رب العزت دی ذات دے سامنے ہر انسان نے اللہ دی عدالت وچ پیش ہونا ہے اور ہر انسان نے اکیلا پیش ہونا ہے۔ ہر بندے دے نال دو فرشتے ہون گے، سائق و شہید، جڑے اس انسان نو اللہ رب العزت دی ذات دے سامنے جڑنا پیش کر دے۔ آواز پہ گی، نام بولیا جائے کہ فلاں بن فلاں، فرشتے فوری طور پہ او دے پیچھے پہنچ جان گے۔ ایک او دے پیچھے کھڑا ہوئے گا، آکھے گا چل میاں تینوں اللہ دی عدالت دے واسطے جڑنا حاضر کرنا ہے، اللہ دے سامنے پیش کر دیتا جائے گا اور اللہ رب العزت دی ذات نو کسی وکیل دی ضرورت نہیں پے گی۔ اللہ رب العزت دی ذات نو اے انسان دا وجود یہی دے واسطے اللہ رب العزت دی ذات دے سامنے گواہ بھی ہو جائے گا، اقرار کرنے والا بھی بن جائے گا اور ہر جرم دی نشاندہی بھی کر دیتی جائے گی۔ تو اللہ رب العزت دی ذات نے بیان فرمایا، اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ اے انسان، تیرے حساب کتاب دے ہون دا وقت قریب آ چکے آئے، نزدیک آ چکے آئے۔ اے اللہ خالق و مالک اعلان کر دے۔ کوئی عام جڑا نا آدمی بات نہیں کہہ رہا، جگہ دی اے تخلیق کرنے والی ذات، تمام کائنات کو چلان والی ذات، او دا پیغام انسانیت دے نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبانی اللہ رب العزت دی ذات پیش کر رہے ہیں۔ یا ایہا الناس اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ اقترب للناس حسابهم، لوگاں دے حساب دا وقت قریب ہی آیا چاہندا ہے۔ وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ، تے اے انسان اجے تک بھی اس نو احساس ہی نہیں ہویا، اے ہون تک بھی منہ پھیری رکھدا ہے پیا۔ ما یاتیہم من ذکر من ربہم محدث، جدوں بھی انہاں دے کول انہاں دے رب دی طرفوں کوئی نئی نصیحت آندی ہے، الا استمعوا وہم یلعبون، اس
انداز دے نال اس دی سماعت کردے نے، اس انداز دے نال سندے نے کہ اس طرح محسوس ہوندا ہے کہ اے اپنے حساب کتاب نو ایک کھیل تے تماشا، ایک جڑا نا عام معمولی جی چیز جڑا نا وہ سمجھدے نے کہ اسی جڑا نا اس طریقے دے نال اللہ دی عدالت دے کولوں بچ جاواں گے۔ گویا دوسرے لفظاں دے وچ انہاں نوں احساس ہی نہیں اللہ رب العزت دی ذات دے سامنے پیش ہوندا، کوئی فکر ہی نہیں۔ نبی علیہ السلام نے یہ آیات پڑھیاں تے نبی علیہ السلام دے سامنے نا دو لوگ انہوں نے اپنا مقدمہ پیش کیتا، ایک زمین دا کہہ لو یا کسی چیز دا مقدمہ پیش کیتا، دونوں ہی دعوے دار نے کہ اے زمین میری ہے یا اے چیز یہ میری ملکیت ہے۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا کہ تسی دونوں ہی بڑیاں گلاں کردے جے، بڑے جڑنا اپنی زبان درازی دے اتے تانوں مہارت تے بات کرن دا انداز تے سلیقہ تانوں آندا ہے، تواڈے دوواں دے کولوں دلیل کوئی نہیں، دوویں تسی دعوے دار جے، تے اے ذرا ذہن دے وچ بات رکھ لو کہ میں کسی ایک دی بات دے کولوں متاثر ہو کے، جویں جج نوں متاثر کیتا جاندا ہے، وکالت جڑنا متاثر کرن دا نام ہے، مختلف دلائل پیش کرن دا نام ہے، توجیحات پیش کرن دا نام ہے کہ تواڈے دوواں دے وچوں جڑا نا کسی ایک دی گفتگو میں جڑنا دے کولوں متاثر ہو کے تے او دے حق دے وچ فیصلہ دے دینا، اور اس بات دے اتے خوش ہو جاندا ہے کہ میں او دے حق دے وچ فیصلہ دے دیتا ہے، اس نو اس بات دا جڑا نا اے اپنے ذہن دے وچ ڈر تے خوف اٹھا لینا چاہیے کہ اگر اس نو پتہ ہے کہ یہ فیصلہ جڑا نا میں دا حقدار تے نہیں سا، میرے دلائل زیادہ سن، میری گفتگو زیادہ متاثر کن سی، لہٰذا اس گفتگو دے کولوں متاثر ہو کے تے میں دے حق دے فیصلہ کر دیتا ہے، سمجھے کہ میں ایک اگ دا انگارہ، اگ دا ایک ٹکڑا اس نو دے رہا، اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عدالت جڑی انتہائی زیادہ جڑی ہے نا او ہر قسم دے عیب تو پاک ذات ہے، او دی عدالت، او دی کچہری، او دی جڑی ہے نا اے وارڈنگ ہے، او دی آبزرویشن ہے، اے فریقین رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دس رہے نے، بلا رہے نے، اس نو دس رہے نے کہ تسی دلیلاں پیش کردے جے پہ، تسی دوویں ایک چیز دے دعوے دار جے، حالانکہ دوویں جڑا نا حقدار نہیں ہو سکتے، ایک ہی حقدار ہو سکتا ہے۔ تو اگر اے تواڈے دلائل دے اور گفتگو دے اتے میں جڑا نا اے کسے دے نال حق تلفی میرے کول ہو جاندی ہے تے او اے نہ سمجھے کہ اس دے کول حق پہنچ گیا ہے، وہ سمجھے کہ ایک جہنم دا انگارہ، جہنم دی اگ دا جڑا نا ایک ٹکڑا، ایک شعلہ اے او دے کول پہنچ گیا، اس نو میں دے دیتا ہے۔ جدو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اے اللہ دی عدالت، اللہ دی کچہری تے دنیا دی عدالت تے کچہری دا جڑا معاملہ تصور انہاں دے سامنے پیش کیتا تے پھر اے دوویں جڑا نا آکھن لگ پے چل یار میں نہیں لیندا، تو لے لے اے زمین دا تو مالک بن جا، او آکھے تو مالک بن جا، وہ آکھے تو مالک بن جا۔ اللہ رب العزت دی ذات دی عدالت اور اللہ دے سامنے پیش ہون تو دوویں خوف زدہ، دوویں ڈر گئے، اور دونوں نے جڑنا اس چیز دے اتو دستبرداری اور برات دا اظہار کر دیتا کہ اللہ دے رسول اسی یہ جڑنا اے فیصلہ تو نہیں لیندے، اسی جڑنا اس کو دستبردار ہو جانے۔ تو اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نقشہ انہاں دے سامنے رکھیا
کہ اللہ دی عدالت تے اللہ دی کچہری دے وچ کسے انسان دی نہ کوئی نیکی او پوشیدہ رہنی ہے، نہ کسی انسان دی کوئی برائی پوشیدہ رہنی ہے۔ ہر انسان نے انفرادی طور پہ اللہ رب العزت دی ذات دے سامنے پیش ہونا ہے۔ ایک طرف انسان کھڑا ہے، ایک طرف دا نامہ اعمال ہے، جتنیاں نیکیاں نے اے نمازاں دا حساب ہو رہا ہے، اے دیاں پوریاں نے، اے روزے اے دے پورے نے، اے دی زکوٰۃ اے پوری ہے، اور اس طریقے دے نال جتنے بھی فرائض سن اے پورے نے۔ بظاہر اے بندہ جڑا نا اے مطمئن ہے کہ میری نمازاں پوریاں نے، میرے روزے پورے نے، میری زکوٰۃ پوری ہے، میرے صدقات جڑے نے پورے نے۔ اجے اللہ دی عدالت وچ یہ کھڑا ہے تے اے دے اُتے جڑا نا دعوے دائر کرنے والے بھی لوگ آ جائیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا کسے نے انہیں گالی دیتی ہوئے گی، کسے دی جڑا نا نے بدخوئی کیتی ہوئے گی، کسے دے نال جڑا نا اے حقوق العباد دے اندر اے دے کولو کمیاں کتائیاں اے انتہا درجے دیاں دے کولو ہوئیاں ہون گیا۔ اج ہر بندے نو اپنا گریبان جڑا نا اے جانکنا چاہیے، ہر بندے نو پتا ہے میں کی کر رہا، مینوں بھی پتا ہے میں کی کر رہا، تانوں پتا تسی کی کر رہے جے۔ تو کچھ چیزاں اسی ایک دوسرے کولو چھپا کے تے کرن دی کوشش کرنے ہاں، او اللہ دی ذات او ذات ہے جدے کولو نہ رات دا عمل، نہ دن دا عمل، نہ اجتماعی طور تے کیتا ہویا عمل، نہ انفرادی طور تے کیتا ہویا عمل، کوئی عمل اس دے کولو پوشیدہ نہیں۔ اے انسان اللہ دی عدالت وچ کھڑا ہے، اللہ رب العزت دی ذات دے سامنے اے حقوق العباد دے جڑے نے اے متاثرین او آگے نے، کسے نو گال کڈیے، کسے دے تے ظلم کیتا ہے، کسے دے نال کوئی جڑا نا اے دے کولو کمی کوتاہی ہوئی ہے، تو اللہ رب العزت دی ذات اس حاجی صاحب اس نیک پارسا انسان دیاں جڑنا آکھن گے ادیاں نیکیاں انہاں نو دے جاؤ۔ چنانچہ اس طریقے دے نال ادیاں نیکیاں ختم ہو جان گیاں، حقوق العباد دے زمرے دے وچ ادیاں ساریاں نیکیاں او ختم ہو جان گیاں۔ آکھیا جائے گا اجے متاثرین پیچھے نے، انہاں دے گناہ دے ذمے دے ڈالتے جاؤ۔ اور اس طریقے دے نال اے آدمی جیڑا بظاہر کامیاب تے کامران ہوندا ہویا انسان نظر آندا ہوئے گا، اللہ رب العزت دی ذات دی عدالت دے وچ اے مجرم بن جائے گا اس بنا دیتے کہ اس نے اللہ دے حقوق دا تے خیال رکھیا، اللہ دی مخلوق انساناں دے نال انہیں ظلم تے زیادتی کیتی، اور اللہ دی مخلوق دے حق دے وچ جڑنا اس نے لاپرواہی تے کوتاہی برتی۔ اس انداز دے نال اے اللہ رب العزت دی ذات دی عدالت وچ پیش ہویا ہے، اے مجرم بن جائے گا، اور اللہ رب العزت دی ذات اینوں جڑا نا او جہنم رسید کر دیں گے۔ نبی علیہ السلام دیتے اللہ رب العزت دی ذات نے اے آیات اتاریاں کہ وَلَوْ تَرَى إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُؤُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا اِنَّا مُوقِنُونَ۔ اللہ رب العزت دی ذات نے مجرم دا لفظ استعمال کیتا ہے، اے اللہ رب العزت دی ذات نے مستثنا نہیں کیتا کہ کافر اس تو مراد نے یا اید کولو منافقین مراد نے۔ اللہ رب العزت دی ذات دی عدالت دے وچ اے مجرم لوگ جدو اللہ رب العزت دی ذات دے سامنے کھڑے ہوں گے، اے مومن بندہ مسلمان بھی مجرم ہو سکتا ہے نا، جس طرح کہ پہلی حدیث وہ اپنا مفلس کون ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کو سوال کیتا، آپ نے سوال کیتا نا مفلس کون ہے،
صحابیاں نے آخیا اللہ دے رسول جد کو درم و دینار نہ ہو مفلس ویا کہ نہیں. کل قیامت والے دن مفلس آدمی ہوئے گا کہ جڑا نیکیاں دے نال مالا مال ہوئے گا لیکن حقوق العباد دے وچ کمیاں کوتاہیاں ہوئیاں ہوں گیاں. تو اللہ رب العزت دی ذات نے ایسے مجرمہ دا نقشہ کھچیا ہے. وَلَوْ تَرَىٰ إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُءُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ. مجرم لوگ نگاہاں نو جھکا کے اللہ رب العزت دی ذات دی عدالت وچ کھڑے ہون گے، پیش ہون گے، نظراں جھکیاں، سر نیچے. ربنا ابصرنا آکھن گے اللہ اسی دیکھ لیا اے حالات دا مشاہدہ کر لیا ہے. اللہ تیری پکڑ بڑی سخت ہے، اللہ تیرا حساب کتاب بڑا سخت ہے، اللہ تیری عدالت وچ پیشی انہوں اسی بڑا معمولی سمجھے سا. اسی اقترب للناس حسابہم وہم فی غفلت معرضون انہوں معمولی سمجھے سا. اللہ اسی تے جڑنا غفلت وچ پے رہے ہیں. اللہ اساں دیکھ لیا. اب سارنا اپنیاں نظراں دے نال اکھاں دے نال تیری عدالت اللہ سا مشاہدہ کر لیا ہے. ایک ایک بندہ جڑنا کھڑا ہو رہا ہے اور جواب دے رہا ہے ساڈیاں نگاہاں جھکیاں نے، اللہ شرمندہ ہاں، اللہ مجرم ہاں، قصوروار ہاں. سمعنا اللہ سنیا بھی ہے تے دیکھیا بھی ہے. فرجعنا اللہ ایک استدعا، اللہ ایک درخواست، ایک ریکویسٹ تیرے سامنے رکھتے ہیں. فرجعنا ایک مرتبہ دنیا دا نظام ایک کدی دوبارہ تو چل پئی، دوبارہ اسی دنیا دے چلے جائیے. فرجعنا اللہ سانو واپس بھیج نعمل صالحا اللہ تیرے نال وعدہ کرنے، اللہ تیرے سامنے کھڑے ہو کے وعدہ کرنے آ نعمل صالحا اللہ اچھے عمل کران گے، اللہ او کم کران گے جڑے تینوں پسند نے. انا موقنون اللہ سانو یقین آ چکیا ہے کہ تیری ہر بات حق ہے، تیرا ہر فیصلہ حق ہے. اللہ تو جڑنا برحق ہے. اللہ اسی جدو پہلی دفعہ دنیا چ گئے اسا اس نو کوئی اہمیت نہ دیتی اور یقینی طور تے اج جڑن اسی اہمیت نہیں دے رہے، حساب کتاب نو کوئی سمجھدے ہی نہیں پے اور اس طریقے دے نال غفلت ساڈی اتنی کو زیادہ ہے کہ جدی کوئی انتہا نہیں. اللہ دی عدالت دا سامنا کرنا اسی اینو بڑا معمولی خیال کرنے ہاں، جبکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے آپ دے صحابہ اس چیز نو بڑے ہی جڑنا او سخت سمجھدے سن اور اللہ دی پکڑ تو ڈر کے تے اپنے حصے تو بھی دستبردار ہو جاندے سن. تو دوستو، بھائیو، بزرگوں، بڑے کٹھن مرحلے آ رہے نے. اللہ دی عدالت لگن والی ہے. اللہ دی عدالت دے وچ پیش ہوندے واسطے کسے وقت بھی آواز آ جانی ہے جس کی موت آ گئی، جس کی جڑنا اے اجل قائم ہو گئی، سمجھے کہ او اللہ دی عدالت دے واسطے اونوں بلا لیا گیا، او دا عمل دا دروازہ بند ہو گیا اور انہوں جواب دہی دے واسطے اللہ خالق و مالک دے سامنے کھڑے ہوندے واسطے اس دا عالم برزخ جڑنا شروع ہو چکیا. تو اے کسے وقت بھی اے موقع آ سکتا ہے. لہٰذا ایک مسلمان ہون دے ناتے اللہ ایک تیرے کو دعا ہے کہ اللہ بڑے گناہگار، بڑے خطا کار ہاں، اللہ ساڈا اس طرح دا ایمان کر دے کہ اللہ اسی تیرے کو ڈر جائیے اور سانو اس بات کی توفیق دے دے کہ اللہ جڑا باقی وقت رہ گیا ہے اللہ اسی کوئی ایسا عمل کر جائیے تیری رضا دے واسطے، تیرے احکامات دی پابندی دے واسطے. اور اس طرح ہی حقوق العباد دے سلسلے دے اندر اللہ اس کو پیشتر بڑیاں کوتاہیاں، بڑیاں کمیاں ہو چکیاں.
اللہ آئندہ تو بچن دی کوشش کران گے، اللہ تیری توفیق دے نال ہی اسی نیکی دی طرف مائل ہو سکنے ہاں۔ اللہ ساڈے دلاں نوں اپنی نیکی دی طرف موڑ دے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم العافیہ۔ بچہ ایک دس رہا سی اپنا غالباً انور رحمانی صاحب دا برخوردار، وہ آخ رہا سی کہ میری دادی صاحبہ فوت ہو گئی نے، ہاں جی آندیاں ہی نا جمعے دے بھی تھوڑی دیر پہلے میں نے دسیا۔ تو اللہ رب العزت دی ذات دی کولو دعا ہے کہ اللہ رب العزت دی ذات انہاں دیاں قبر حشر دیاں منزلاں آسان کرے۔ بڑی اچھی خاتون اور بڑی نیک پارسا خاتون، اللہ رب العزت دی ذات دے گھر دے نال مسجد دے نال تعلق رکھن والی اور علماء دی عزت احترام کرن والی ہے۔ تو اس طرح دے کم لوگ ہوندے نے، نیک جڑا نا وہ بہت جلدی جا رہے نے۔ اللہ رب العزت دی ذات انہاں دی مغفرت کرے، انہاں دی قبر حشر دیاں منزلاں آسان کرے۔ 5:30 بجے غالباً انہاں دا جنازے دا ٹائم ہے، تو قبرستان وچ جنازہ ہوئے گا، سارے ساتھی شرکت کرن۔ اللہ رب العزت دی ذات ساڈا دنیا وچ آنا جانا قبول کر لے۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔